السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنجابی وسیب چینل چ آون دا بے حد شکریہ۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے جناب، اج میں صبح صبح نکلیا۔ میں روزانہ صبح سکول نوں آئی دا ہے، گورنمنٹ پرائمری سکول جیہڑا ساڈا ہے۔ سکول وچ آ کے صبح صبح بڑا نظارہ ہوندا ہے ایتھے، ماشاءاللہ پھل وی لگے ہوئے نیں، سبزہ وی ہے، اور اس توں علاوہ اکلے بہون دا نظارہ اک علیحدہ ہی ہوندا جے۔ میں صبح صبح اٹھ کے سکولے آئی دا ہے اور سورج نوں ویکھی دا ہے۔ غالباً میں سورج نوں روزانہ جیہڑا جے اوہ کوئی میں 15 توں 20 منٹ لازمی ویکھنا ہوندا ہے، کیونکہ سورج دے وچوں کچھ ایہو جیہے کوئی ایتھر ہوندے نیں جیہڑے انسان نوں آ کے انسان دے جیہڑے اندر ست قسم دے چکراز، ایہناں نوں ایکٹیویٹ کردے نیں۔ تے ضروری میں سمجھنا کہ صبح سانجھرے آ کے سورج ویکھن نال الحمدللہ میرا میموری وی بالکل ٹھیک ہے اور باقی جیہڑے نیں طبیعت وی بالکل ٹھیک ہے، اور امید ہے کہ تہاڈی طبیعت وی ٹھیک ہوسی۔ اللہ کریم تہانوں خوش رکھے، سدا ہسدے رہو، وسدے رہو تے اسے طریقے دے نال دسدے رہو جناب۔ تے میں تہانوں تھوڑا جیہا سکول دا وزٹ کروا دیواں کہ سکول دے وچ کی کی جناب۔ ساڈے سکول دے وچ عمارتاں جیہڑیاں نیں، پہلے خستہ حال ہن، لیکن حکومت نے کافی کم کیتا۔ عمارتاں ساڈیاں جناب سکول دیاں ماشاءاللہ صحیح ہو گئیاں۔ ایہہ اس پاسے عمارتاں نیں اور اس پاسے وی نیں۔ اچھا، ویسے سکول بند نیں اور ایہہ وی اعلان ماسٹراں نے، ایہہ وی گل، میں کل آیا سکولے کتاباں لون واسطے بچیاں دیاں، تے ماسٹر صاحب گل کردے پئے ہن کہ جیہڑے ہیں نیں سکول نیں جیہڑے، ایہہ ہو سکدا ہے کہ اگلے 4 مہینے تکر یا 3 مہینے کہہ لو، جیہڑی گرمیاں دی چھٹیاں ہوندیاں ہن، شاید تہانوں یاد ہووے، اوہ گرمیاں دی چھٹیاں تکر سکول وی نہیں کھلنے۔ تے تہاڈے نال میں ایہہ گل کرنا چاہ رہیا کہ جدوں 3 مہینے سکول نہیں کھلنے تے بچیاں جیہڑا کچھ پڑھیا ہویا تے اوہناں نوں ویسے بھل جانا ہے۔ تے سانوں چاہیدا ہے کہ اسی بچیاں نوں گھر جیہڑی اوہناں نے کتاباں تاں ویسے دے دتیاں نیں، تے گھر جیہڑا نا بچیاں نوں پڑھن دا کوئی اوہناں دا ثواب بنائیے۔ حکومت نے اک آن لائن اک چینل وی متعارف کروایا، جیہدے اتے اوہناں نے خاص کر صبح توں لگ کے تے دن 2 وجے تکر یا 1 وجے تکر اوہناں نے پہلی کلاس توں لگ کے 10ویں کلاس تکر جیہڑا ہے اوہ آن لائن اوہناں نے پڑھاونا ہے۔ تے جناب اس چینل، کیبل تے اوہ چینل آندا جے، بچیاں نوں اوہناں دے نزدیک لے جاؤ تاکہ اوہناں دی جیہڑی تعلیم ہے اوہدے وچ حرج نہ آوے۔ تے میں جانا ہے پاک پتن شریف، تساں میرے نال رہنا۔ صبح the time ہے جناب، صبح دے غالباً 7 the time ہے۔ میں آیا ہویا کافی دیر دا، لیکن میں فیر اوہ سورج نوں ویکھدا رہیا۔ سورج نوں ویکھن توں بعد ہن میں آکھیا بھئی تہاڈے نال ایہہ ماحول جیہڑا ہے ایہہ، کیونکہ اسی تے ایتھے روزانہ آنے آں، ساڈے کول تے، سانوں تے فیر ایویں ہی لگدا کہ ایہہ ماحول جیہڑا ہر پاسے ہے، لیکن نہیں، ہر ماحول ہر پاسے نہیں ہوندا۔ جیہڑا تہاڈے کول ماحول ہے، جتھے تسی رہندے ہو جناب، اوہ ماحول سانوں ویکھن نوں میسر نہیں، تے جتھے اسی رہنے ہاں، ہو سکدا تہانوں وی نہ میسر آوے ویکھن نوں۔ تے اسے طریقے دے نال فیر ویڈیو دے راہیں ویکھیا جا سکدا ہے۔ اس ویڈیو نوں اینڈ تکر ویکھنا ہے، ایہنوں سکپ نہیں کرنا۔ کی آہندے نیں، سکپ ہی آہندے نیں نا، اوہ نہیں کرنا جناب ایہنوں۔ اینڈ تکر ایہنوں ویکھدے رہنا ہے۔ تے اگر جے تاں کوئی ڈھو ڈھک جاوے، بھئی ہوندا ہی ہے، موڈ بن جاندا، بھئی ویڈیو چنگی لگ وی جاندی، تے جناب چینل نوں سبسکرائب کر کے نال ایہدے ٹلی ہونی، اوہ ٹلی نوں کھڑکا لینا۔ تے ٹلیاں ترے ہوندیاں نیں لائن which, اک جیہڑی ٹلی ہے تھلے ساریاں توں، اوہ نہیں، تے جیہڑی اس توں اتے اوہ وی نہیں، جیہڑی اس توں اتے ہے نا، جنہاں دے سائیڈاں تے دو کن وی بنے ہون، تے جناب اوہنوں کھڑکا لینا ہے، تاکہ ہر آون والی جیہڑی ویڈیو ہے اوہ تہاڈے تکر سب توں پہلے پہنچ جاوے۔ تے میں ہن چلیے جناب گھر والے پاسے جناب میں جانا چاہ رہیا۔ تے اوتھوں فیر میں موٹر سائیکل چکنی تے فیر نکلنا پاک پتن نوں۔ اوہ پاک پتن دے جیہڑے نظارے نیں، اوہ وی تہاڈے نال شیئر کرنے نیں۔ تساں جناب میرے نال رہنا ہے تے ویکھدے رہنا ہے اینڈ تکر ویڈیو نوں۔ تہانوں بہت ہی زیادہ مزہ جناب اج آوے گا، کیونکہ میں پاک پتن جانا ہے تے جتھے رستیاں توں میں گزرنا، جتھوں میں ویکھیا کہ ایہہ رستہ جناب اچھا ہے تے ایتھوں دوستاں دے نال شیئر کیتا جاوے، اوہ رستہ جناب میں تہاڈے نال ضرور شیئر کرنا ہے۔ تے چلیے فیر، آؤ فیر چلیے، میرے نال رہنا، کتھے وی نہیں جانا۔ تے تہانوں جناب بڑا زیادہ مزہ آئے گا۔ اینڈ تکر ویڈیو نوں ویکھنا ہے۔ ملک خضر عزیز فریدی صاحب، ویکھو خبر۔ کیوں جی، چلنا فیر پاک پتن شریف نوں؟ میں ملک خضر عزیز فریدی ہاں۔ ایہہ جی طارق عزیز آ، تے آؤ ملک خضر عزیز فریدی تہانوں نظر آ رہے نیں جناب سامنے۔ آؤ بیٹھے نیں، سلام کریں، آؤ ویکھیا جی، آؤ ہتھ ہلا رہے نیں، آؤ ملک خضر عزیز فریدی صاحب نیں جناب۔ تے پاک پتن شریف نوں جاون دا دل ہے۔ ملک فخر صاحب جناب، ساڈے خوبصورت سجن نیں، ساڈے بیلی نیں جناب۔ ایہہ آفیسر نیں پاک پتن شریف، تے جدوں وی پاک پتن جائیے ملدے گھٹ ہی نیں جناب۔ چلیے تے انشاءاللہ تعالیٰ واپسی فیر آنے آں تے فیر۔ تے آئے نیں جی۔ جی قاری شہریار نعیمی صاحب جناب۔ فریدی صاحب۔ ایہہ جناب اگلے دن ساڈے پروگرام وچ شامل ہوئے نیں، بڑی سوہنی تلاوت کیتی جناب نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے پنجابی وسیب نوں سبسکرائب کر لینا، نال بیل آئیکن نوں ضرور پریس کرنا جناب۔ ملک صاحب تاں کوئی کم نوں ہی لگے ہوئے نیں۔ چلو جی چلیے۔ ایہہ جی اپنی موٹر سائیکل۔ ایہہ جناب میں نکل پیا ہاں بالکل اپنے روڈ جیہڑا ہے اپنا ساہیوال روڈ، بنگا حیات روڈ تے میں جناب چڑھ گیا۔ تے تہانوں میں کہے بغیر تہانوں اسے طریقے دے نال ایہہ تسی ویکھدے رہو گے، کیونکہ جیہڑی ولاگنگ دی ویڈیو ہوندی ہے، ایہدا خود نوں وی نہیں پتہ ہوندا کہ اگے کی ہونا ہے۔ تے جناب دعا کرو کہ میں خیر و عافیت دے نال اپنی منزل مقصود تے پہنچ جاواں جناب۔ لو جناب، میں آ چکا ہاں کامسیٹس یونیورسٹی۔ جناب، انہاں دے بالکل نزدیک ایہہ جیہڑی تہانوں دیواراں نظر آ رہیاں نیں، ایہہ یونیورسٹی دی دیواراں نیں۔ ایہہ ساہیوال دے وچ کافی نام ہے، ایہدی وجہ توں ساہیوال دا کافی نام روشن ہویا۔ یونیورسٹی جناب، ایہہ یونیورسٹی دی دیواراں نیں اور سائیڈ تے تسی ویکھو گے جناب، جنت نظیر ایہہ نظارہ، نال نہر ہے اور نال جیہڑے درخت نیں، اوہ اک اپنا وکھرا نظارہ جناب وکھا رہے نیں۔ کامسیٹس یونیورسٹی جیہڑی ہے، کرونا دی وجہ توں جناب ایہہ بند پئی جے۔ ایہدے وچ بڑی گہما گہمی ہوندی سی، سارے لوک جیہڑے نیں اوہ ایہدے چھٹیاں تے نیں۔ اک گارڈ جناب اتھے رستے دے وچ بیٹھا ہویا جے، باقی جیہڑی ہے ساری یونیورسٹی اوہ ٹوٹل بند پئی ہوئی ہے۔ میں اگلا پل اس دا لنگھنا ہے اور نال ہی انہاں دے اک پرندہ جناب اتھے تہانوں نظر نہیں آوے گا، کیونکہ کرونا دا دور دورہ ہے تے ساریاں کالونیاں جناب بالکل جی سڑکاں جیہڑیاں نیں اوہ سنسان نیں۔ غالباً دن دا جیہڑا ٹائم ہے اوہ تسی انج کر لو کہ 11 the time ہے، دن دا ایہہ 11 the time جے اور سڑکاں ویہلیاں نیں۔ نظر آ رہیا ہے پارک، ایہہ بالکل یونیورسٹی دے بالکل نزدیک ترین ہے اور بہت ہی خوبصورت ایہہ پارک ہے۔ تے میں موٹر سائیکل تے آنا چونکہ اس واسطے تہانوں میں ایہدا مکمل طور تے تہانوں شاید نظر آ رہیا ہووے، میں شاید مکمل وزٹ تہانوں ایہدا اسے طریقے دا ہی ہو سکدا ہے وی اتنا ہی ممکن ہے، جتنا کہ ممکن ہے میں تہانوں وزٹ کروا رہیا ہاں، کیونکہ میں موٹر سائیکل تے آں تے سائیڈ تے انہاں نے تار لا دتی ہے کہ آمد و رفت، جدوں دا کرونا دا دور دورہ ہویا ہے، فیر پارک وی ساڈے جیہڑے نیں اوہ ویہلے ہوئے پئے نیں۔ اور اللہ کریم دے اگے دعا کردے پئے آں، مالکا پیارے حبیب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ، ایہہ جیہڑی زندگی دے معاملات نیں، انہاں نوں بحال کر، تاکہ لوک اپنے طریقے دے نال جس طریقے زندگی بسر فرما رہے ہن اور جس طریقے کھلے ماحول وچ پھر رہے ہن، تے مالکا پیارے حبیب دا صدقہ ہی ایہہ بالکل کرونا دی جیہڑی وبا ہے، ایہہ تیرے توں بغیر یا اللہ، تے تہاڈی ذات توں بغیر کوئی وی نہیں ایہنوں کر سکدا، ایہنوں نہیں کوئی روک سکدا۔ تے اس وبا نوں پوری دنیا دے اُتے جیہڑی مسلط ہے، اپنے حبیب دے صدقہ ایہنوں اٹھا لے، تاکہ لوک فیر اپنی جیہڑی زندگی اوہ بحال کر سکن۔ جناب، بالکل سنسان علاقے ہوئے پئے نیں، کوئی بندہ پرندہ نظر نہیں آوندا۔ مینوں وی اک ضروری کم دے تحت جانا پیا تے جناب میں، وعلیکم السلام، جناب میں اوتھے، مینوں جانا پیا تے میں جناب اوتھے جانا مجبوری بن گیا تے مینوں ضرور جانا پیا تے میں جا رہیا پاک پتن شریف۔ اور ایہہ جناب جے اک بڑی خوبصورت کالونی، ایہہ بالکل یونیورسٹی دے نزدیک ترین ہے اور ایہدا نظارہ اک وکھرا ہی۔ کسے دن انشاءاللہ ایہدی تفصیلاً جیہڑی ویڈیو ہے اوہ میں اپلوڈ کراں گا انشاءاللہ تعالیٰ بہت جلد۔ ایہدی تفصیلاً ویڈیو، ویکھیا جے پانی وی لگا ہویا تے کنا کنا پوی ہے۔ ایہدی تفصیلاً ویڈیو جناب کسے دن میں تہانوں، تسی سماعت کرو گے۔ پاک پتن شریف تیکر تسی میرے نال رہنا ہے جناب تے ویکھدے رہنا ہے اپنا چینل۔ ویسے سبسکرائب کرنا نہ بھولنا، میں بار بار تہانوں کہہ رہیا سبسکرائب کر لوو، کر لوو، گھنٹی ٹلی کھڑکاونا ضرور جناب، تاکہ اگلی ویڈیو دا نوٹیفکیشن وی تہاڈے تیکر پہنچ جاوے۔ تے انشاءاللہ تعالیٰ بڑے اتھے اس ویڈیو دے وچ اچھا نظارہ ملے گا، کیونکہ سفر دا ایہہ ویڈیو ہے تے تہانوں نظارہ اچھا ملے گا۔ جناب، میں ہری پور دے بالکل نزدیک پہنچ چکا ہاں اور ایہہ رستے دے وچ جناب ٹرک نے جیہڑا ہے، اوہنے رستہ بند کیتا ہویا ہے۔ تے میں تہاڈے کول اجازت وی لونا چاہ رہیا ہاں، کیونکہ باقی دی جیہڑی ویڈیو ہے، اگر اوہ وی ایہدے نال رلائی جاوے تے ویڈیو فیر بڑی لمی ہو جانی جے۔ اس گل نال میں اجازت لونا چاہ رہیا ہاں کہ خوش رہو، خوشیاں ونڈدے رہو، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں اور دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ تے جناب، اپنے دے نال رہو، خوشیاں ونڈدے رہو، تے انشاءاللہ تعالیٰ جیہڑی بقیہ حصہ ہے ویڈیو دا، پاک پتن شریف دی جیہڑا میرا سفر ہے، جیہڑا بقیہ حصہ میں اگلی ویڈیو چ پیش کراں گا۔ اجازت دیو، تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد۔